میرا پیر علی ہے، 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 میرا پیر علی ہے۔ مومن دے دل دے اندر، مومن دے دل دے اندر ہر تا تحریر علی ہے، میرا پیر علی ہے، میرا پیر علی ہے، علی علی میرا پیر علی ہے، میرا پیر علی ہے۔ سارے جگ نال وکھری اودے گھر دی آبادی، گھر دی آبادی، دلہن اودی بن گئی یارو دو جگ دی شہزادی، دو جگ دی شہزادی۔ زہرا دا شوہر حیدر، زہرا دا شوہر حیدر، حیدر حیدر حیدر، زہرا دا شوہر حیدر، آقا دا ویر علی ہے، میرا پیر علی ہے، میرا پیر علی ہے، علی علی میرا پیر علی ہے، میرا پیر علی ہے۔ علم و عمل دا پیکر حیدر، قاری قرآن دا، قاری قرآن دا، علم و عمل دا پیکر حیدر، قاری قرآن دا، قاری قرآن دا۔ حسن حسین دا بابا حیدر، فاتح ہر میدان دا، فاتح ہر میدان دا۔ غزوات چ چلدی ہوئی، غزوات چ چلدی ہوئی، رب دی شمشیر علی ہے، میرا پیر علی ہے، میرا پیر علی ہے، میرا پیر علی ہے، میرا پیر علی ہے۔ سینے وچ رکھ پیار علی دا، دل وچ چالن ہو سی، دل وچ چالن ہو سی، سینے وچ رکھ پیار علی دا، دل وچ چالن ہو سی، دل وچ چالن ہو سی۔ دشمن دا انشاءاللہ اگدا بالن ہو سی، اگدا بالن ہو سی۔ ابو بکر عمر عثمان دا، ابو بکر عمر عثمان دا، شہزاد مشیر علی ہے، میرا پیر علی ہے، میرا پیر